For watching, don't forget to like, comment, share and subscribe only on Al Rahman Digital Channel. اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم اللہ الرحمن الرحیم. من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فاولئک يدخلون الجنہ یرزقون فیہا بغیر حساب. نیک عمل کرنے والے پیغمبر دے صحابہ یا صحابیات نے قرآن کہتا ہے وہ مومن بھی نے. فَأُولَئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ تے قیامت دے دن اسی انہاں نو جنت چ داخل کران گے. اے لوگ جڑے نے جڑے نیک اعمال بھی کردے نے اور قیامت دے دن اے جنت چ داخل کیتے جان گے. یرزقون فیہا بغیر حساب اور بغیر حساب تو رزق دیتے جان گے. بھی بالکل سادہ چلاؤ یہ ڈبلنگ بند کر دیو. نہیں تھوڑے کو سیٹ ہوتا تھی ایتھے آؤ میں اتنے ہونا ویکھے سیٹ ہوتا. پکھا کیوں بند کیتا جی؟ پکھا لا یار کنے بند سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثناء، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے. علی کل شیء قدیر فعال لما یرید. نحن اقرب الیہ من حبل الورید. ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید. جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں. ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا. قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی. درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے. میرے تو قبل جماعت دے نوجوان خطیب، جماعت دے ابھردے ہوئے خطیب مولانا آصف نذیر محمدی صاحب نے بڑا پیارا خطاب کیتا ہے. اور پھر میری ضلع ناروال دے قائد، سینئر نائب صدر اہل حدیث یوتھ فورس پاکستان حضرت مولانا حاجی عبد الوحید بٹ صاحب حافظہ اللہ،
پھر صدیقی صاحب نے بڑا پیارا کلام پڑھیا، محرم الحرام دا مہینہ جا رہا ہے، اس مہینے دے اندر اس نفوس قدسیہ دے تذکرے کیتے جاندے نے کہ جنہ دی ہر ادا نو اللہ نے اپنا قرآن بنا کے محمد دے قلب اطہر تے نازل کر دیتا، حتیٰ کہ صحابہ دے گھوڑیاں دے پیراں دے وچوں جڑی دھوڑ اٹھی ہے نا، اللہ نے اس دھوڑ نو بھی قرآن بنایا، والآدیات ضبحا فالموریات قدحا۔ صحابہ دا لیل و نہار، صحابہ دی ایک ایک ادا رضوان اللہ علیہم اجمعین دی ایک ایک ادا نو اللہ نے قرآن بنایا، اور صحابیت دا جڑا منصب ہے، اس منصب دا مقابلہ کائنات دی کوئی بادشاہی بھی نہیں کر سکتی۔ دنیا دے سارے بادشاہ حکمران، دنیا دے سارے محدثین کٹھے ہو جان، دنیا دے پرائم منسٹر چیف منسٹر آ جان، پیغمبر دے صحابی دی جتی دی خاک دا مقابلہ نہیں کر سکتے، چاہے جائے کہ وہ اتنیاں پاک باز ہستیاں کہ جنہ دی ہر ادا نو اللہ نے اپنے قرآن دے اندر قلم بند کر دیتا ہے، اور قرآن پاک دیاں آیات اس بات دی گواہی دے رہی نے، اگر کائنات دے اندر مومن نبی دے صحابہ نہیں تے پھر مومن صفائے ہستی تے ہے ہی کوئی نہیں۔ اور پھر نبی علیہ السلام نے فرمایا، لا تمس النار مسلما رعانی او رعا من رعانی، لوگو جن نے ایمان دی حالت چ مینوں دیکھیا ہے، پھر ایمان دی حالت چ دنیا تو چلا گیا ہے، اللہ نے اس انسان تے جہنم دی اگ نو حرام کر دیتا ہے، قیامت نو جہنم دی اگ انہوں چھوئے گی بھی نہیں۔ پھر ایتھے ہی بس نہیں، فرمایا او رعا من رعانی، جن نے میرے صدیق نو ویکھیا ہے، میرے عمر فاروق نو دیکھیا ہے، عثمان و ذوالنورین نو ویکھیا ہے، طلحہ زبیر سعد سعید نو دیکھیا ہے، او دے اتے بھی اللہ نے جہنم دی اگ نو حرام کر دیتا ہے، صرف صحابہ تے نہیں۔ اور پھر ایک اور حدیث یاد آئی، طوبیٰ لمن رعانی، خوشخبری دے دیو اس انسان نو جن نے ایمان دی حالت چ مینوں دیکھیا ہے، فرمایا طوبیٰ او رعا من رعانی، انہوں بھی جنت دی خوشخبری دے دیو جن نے میرے ویکھن والے نو ویکھیا، جن نے ویکھ کے ایمان لے آندا ہے انہوں جنت دی ایک دفعہ خوشخبری، جن نے بغیر ویکھن تو منیا انہوں جنت دی 7 دفعہ خوشخبری۔ اور پھر حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرمایا کر دے سن، ان اللہ نظر علی قلوب العباد فوجد قلب محمد صلی اللہ علیہ وسلم خیرا قلوب العباد اصطفاہ لنفسہ فابتعثہ برسالتہ۔ اللہ نے پوری کائنات دے انساناں دے دلاں چ جھانک کے دیکھیا، پھر اللہ نو دل پسند آیا تے آمینہ دے لال محمد دا پسند آیا صلی اللہ علیہ وسلم، تو اللہ نے اپنے نبی نو اپنی رسالت نبوت واسطے چن لیا۔ ان اللہ نظر علی قلوبہ العباد، ان اللہ نظر علی قلوب العباد، اللہ نے پھر کائنات دے انساناں دے بندیاں دے دلاں چ جھانکیا، من بعد قلب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی دے دل تو بعد اگے کیا ہے، وجد قلب اصحابہ، اللہ نو پوری دنیا دے وچوں دل پسند آئے تے نبی دے صحابہ دے دل پسند آئے، نبی دے یاراں دے۔ پھر اللہ نے کی کیتا ہے، وجعلہم وزراء نبیہ،
جدو صحابہ دے دل پسند آئے اللہ نے صحابہ نو چک کے اپنے نبی دے وزیر بنا دیتا ہے. اتنی بڑی بات کہ جنہ دے دل دا انتخاب عرش تو رب کرے اسی انہاں دے بارے چ بکواس کریے. جنہ دے دلاں دے اتے اللہ نے اولئک کتب فی قلوبہم الایمان، اللہ نے انہاں دے دلاں دے اتے ایمان نو منقش کر دیتا ہے. اسی انہاں صحابہ دے بارے چ بکواس کریے. سنیے حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ جنہ 120 جنگاں لڑیاں، 87 زخم حضرت خالد بن ولید دے جسم دے اتے سن. انہاں دا جھگڑا ہویا حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ دے نال. حضرت عبد الرحمن بن عوف کون نے؟ جڑے عشرہ مبشرہ چ شامل نے. عرب دے اندر سخاوت دے اندر پہلا نمبر عثمان دا، دوجا نمبر حضرت عبد الرحمن دا رضی اللہ تعالی عنہ. عبد الرحمن بن عوف نہ جھگڑا ہوا. نبی علیہ السلام نے فرمایا خالد تیری عظمت بڑی ہے، لیکن وہ دی عظمت دے کیا کہنے جنہاں نو رب نے آسمان تو نام لے کے جنت دی بشارت دیتی ہے. اور پھر پیغمبر نے فرمایا کہ عام امتی احد پہاڑ دے برابر سونا خرچ کرے تے میرا صحابی ایک مٹھ جوں دی اللہ دے راہ چ دے، اونا احد پہاڑ دے برابر سونا میرے صحابی دی ایک مٹھ جوں دا مقابلہ نہیں کر سکتا. اور اگلی بات سننا لی، مولانا ارشاد الحق عصری حافظہ اللہ نے کتاب لکھی مشاجرات صحابہ، وہ دے اندر اس بات نو درج کیتا ہے. فرماندے نے عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ بے ہوش ہوئے، ہوش آیا کہنے لگے اللہ اکبر، پھر بے ہوش ہوئے، پھر ہوش آیا اللہ اکبر. گھر والے پوچھے عبد الرحمن خیر تے ہے؟ بے ہوش ہوندے ہو؟ ہوش ہوندا ہے اللہ اکبر. فرمان لگے مینوں کو 2 بندے آئے، منو کہنے لگے عبد الرحمن چل ساڈے نال تینوں اللہ دے دربار چ پیش کرنا. آندا میں انہاں دے نال چل پیا. اگوں ایک بندہ ملیا کہندا عبد الرحمن نو کتے لے کے جا رہے ہو؟ کہنے لگے جی اللہ دے دربار چ لے کے جا رہے ہیں، انہاں دا حساب ہونا ہے نا. تو بندہ آندا ہے انہوں واپس لے جاؤ، تھانوں پتہ نہیں جڑا پیغمبر دا صحابی ہوندا ہے وہ ماں دے پیٹ دے اندر ہی بخشیا ہوندا ہے. ماشاءاللہ نعرہ تکبیر، شان صحابہ، مولانا یوسف سنوری صاحب. اس واسطے نبی دا صحابی مغفور لہم ماں دے پیٹ دے اندر ہی بخشیا ہے. صحابی ہوئے اور صحابہ دی تعداد کنی 1,44,000 رضوان اللہ علیہم اجمعین. تے قرآن نے انہاں دے بارے چ کی اعلان کیتا ہے؟ اللہ فرماندے نے وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِنْ ذَكَرٍ أَوْ أُنْثَىٰ وَهُوَ مُؤْمِنٌ فَأُولَٰئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ وَلَا يُظْلَمُونَ نَقِيرًا. فرمایا نیک عمل کرنے والا مرد ہے یا عورت ہے، نیک عمل کرنے والا صحابی ہے یا صحابی ہے، اللہ پاک فرماندے نے او مومن بھی ہے تے اسی قیامت نو انہاں نو جنت چ داخل کران گے. جنت ایسی دیاں گے جدے اندر ذرا برابر بھی ظلم نہیں کیتا جائے گا. آئیے قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا. نبی دے صحابہ دی زندگی اسی پکیزہ بنا دینے ہاں.
نبی دے صحابہ دی زندگی نو اسی پکیزہ بنا دینے. مومن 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 کون نے؟ آؤ ذرا غور کیجئے. میں قربان جاواں تفسیر کبیر چ امام رازی نے، روح المانی چ علامہ علوسی نے، اضواء البیان چ مختار احمد شنقیطی نے لکھیا ہے جتھے لفظ مومن ہوندا ہے اے دے تو مراد نبی دے صحابہ نے، جتھے لفظ مومنات ہوندا ہے اے دے تو مراد نبی دی صحابیات نے. میں قرآن تینوں میں کتھوں کتھوں سناواں. اللہ پاک فرماندے نے ان المؤمنین والمؤمنات، اچھی کہہ دیو، ان المؤمنین والمؤمنات، ان المسلمین والمسلمات، والمؤمنین والمؤمنات، والقانتین والقانتات، والصادقین والصادقات، والصابرین والصابرات، والخاشعین والخاشعات، والمتصدقین والمتصدقات، والصائمین والصائمات، والحافظین فروجہم والحافظات، والذاکرین اللہ کثیرا والذاکرات، اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما. مسلمان مرد تے مسلمان بیبیاں، مومن مرد تے مومنات عورتاں، فرما بردار مرد تے فرما بردار بیبیاں، سچ بولن والے مرد تے سچ بولن والیاں عورتاں، صبر کرن والے مرد تے صبر کرن والیاں بیبیاں، اللہ کولو ڈرن والے مرد تے ڈرن والیاں بیبیاں. فرمایا صدقہ کرن والے مرد تے صدقہ کرن والیاں عورتاں، روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والیاں عورتاں، اپنی جسماں دی حفاظت کرن والے مرد تے جسماں دی حفاظت کرن والیاں عورتاں، اللہ دا بہت زیادہ ذکر کرن والے مرد تے بیویاں. اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما. اجے بھی سمجھ نہیں آئی. میں قرآن پاک دا ایک اور مقام لگا سنان تاکہ پتہ لگ جے مومن کون نے. فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون. فرمایا کون نے؟ نبی دے صحابہ. انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم. جدو انہاں دے کول اللہ دا ذکر کیتا جاندا ہے انہاں دے دل دہل جاندے نے. مومن کون نے؟ جنہاں دے دل جڑے نے لوگو تپلے تے سرنگیاں دے اتے جنہاں دا ایمان نہیں ودا، ڈھولاں دیاں تھاپاں تے ایمان نہیں ودا، قوالیاں تے ڈورے مائیاں تے ایمان نہیں ودا. وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا. جدوں قرآن پڑھ کے سنایا جاندا ہے تے مومناں دا ایمان بولو مومناں دا ایمان وددا ہے. وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ. جڑے مومن نے نبی دے صحابہ تے اج دے مومن انہاں دا بھروسہ کسے دھاگے تے نہیں، کڑے تے چھلے تے نہیں، انہاں دا بھروسہ کسے قبر تے شجر تے نہیں، بلکہ انہاں دا بھروسہ کائنات دے اندر کسے پیر ملنگ تے نہیں. انہاں دا بھروسہ اپنے رب تے وے. الذین یقیمون الصلاۃ. نبی دے صحابہ نماز پڑھنے والے. ویؤتون الزکات. تے زکاتاں وی دین والے. ومما رزقناہم ینفقون. اللہ دے دتے ہوئے مال چو رب دے راہ چ خرچ کرن والے. ہن اللہ کہندے نے اولئک ھم المؤمنون حقا. جے پکے مومن. انہاں دے ایمان چ شک کرنا ظالمہ.
جنہ دے ایمان نو اللہ نے معیار بنایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا، اور ایمان ہوئے رہاؤ جو میرے صدیق نے ایمان لیا۔ صدیق دا ایمان کیسا پتا جی؟ حضرت عمر فاروق فرماندے نے صدیق تیرا ایمان ایک پلے چ، پوری کائنات دا ایمان دجے پلے چ، پوری دنیا دا ایمان مل کے صدیق دے ایمان دا مقابلہ نہیں کر سکتا۔ اور سن لو، اگر اس روح زمین تے صدیق مومن نہیں پھر کائنات دے اندر مومن ہے ہی کوئی نہیں۔ اگر صدیق مومن نہیں، نبی نے تو فرمایا سی صدیق سب تو پہلے کلمہ تو پڑھیا، قیامت تک جنہیں لوگ کلمہ پڑھن گے تینوں برابر دا ثواب ملے گا۔ حیا نہیں ہوندی صدیق دی صداقت تے تان کر دیا۔ قرآن نے کیا؟ قرآن نے فرمایا اولئک هم المؤمنون حقا لہم درجات عند ربہم۔ یہ قرآن ہے، میں اپنی گل نہیں کرتا، رات مک جائے صحابہ دی بات نہ مکے۔ وَمَغْفِرَةٌ وَرِزْقٌ كَرِيمٌ، یہ نے پیغمبر دے صحابہ جنہ دے بارے قرآن نے اعلان کیتا ہے، جنہ صحابہ دا استاد آمینہ دا لال ہے۔ کون ہے؟ بولو، پڑھان والا کون ہے؟ آقا محمد الرسول اللہ۔ پڑھنے والے کون نے؟ اصحاب رسول اللہ۔ نصاب کی ہے کتاب اللہ، یونیورسٹی کیڑی ہے بیت اللہ، امتحان لین والا امتحان اللہ، رزلٹ کی ہے رضی اللہ، تے تمغہ کی ہے حزب اللہ، تے جیڑا نہیں مندا او پکا لعنت اللہ۔ کیا ہوئے بھائی؟ شگردی جنہاں نے پیارے دی کی تھی، عمر ساری اندر نظارے تے بیتی، اشارے تے بیتی، دوارے تے بیتی، میرے نبی دیاں فوجاں قطاران دے ساتھی، او لیلان دے ساتھی، نہاران دے ساتھی، او غاران دے ساتھی، مزاران دے ساتھی، جیڑا میرے نبی دے صحابہ نو مندہ بلاسی، قسم خدا دی او جہنم نو جاسی۔ کون نبی دے صحابہ؟ قرآن کہندا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذین هم لأماناتهم وعهدهم راعون والذین هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون۔ نعرہ تکبیر، شان صحابہ، مولانا یوسف حسنوی صاحب، مرفی قضیت اہل حدیث پاکستان۔ اور رب نے تے قرآن نو شروع کیتا ہے صحابہ دی عظمت تو، اولئک علی ھدی من ربہم وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ اولئک من الصالحین اولئک هم الصادقون
اولئک هم المہتدون اولئک سیرحمهم اللہ اولئک هم الفائزون اولئک هم الصادقون اولئک هم الصدیقون اولئک هم المؤمنون حقا اولئک هم المتقون اولئک کتب فی قلوبهم الایمان اولئک هم الراشدون اولئک حزب اللہ۔ قرآن نہیں مکنا، آگے تو لین جانا ہے۔ الحمدللہ الحمدللہ وہ بولو دے صحیح یار۔ پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین نمازاں خشوع خضوع کرن والے، ادھر میرے والے ویکھو، لغویات گلاں تو لچر گلاں تو پرہیز کرن والے، اے جے پاک باز ہستیاں، اللہ دے راہ چ دین والے، ٹھوٹے پھڑ کے جمعراتاں کٹھیاں کرن والے آہو اینی کو گل تے میں کر سکتا ساری بریکاں نہ میریاں کھچڑو۔ ہاں کیوں چوری لیا صاحب؟ اللہ اکبر کبیرہ، جھوٹے بھڑ کے جمعراتاں کٹھیاں نہیں کر دے، اللہ دے راہ چ دیندے نے، اللہ تھانوں مدینے لے جائے۔ اج بھی اوتھے بیرے عثمان ایک کنویں، حضرت عثمان دا کرنٹ اکاؤنٹ اج بھی مدینے چ کھلا ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا نام دی ایک مسجد نبوی دے قریب بلڈنگ فندق عثمان، اس بلڈنگ دی سالانہ آمدن 50 ملین ریال ہے۔ 25 ملین ریال اج بھی مدینے دے فقراء تقسیم ہو رہے نے، تے 25 ملین ریال اج بھی عثمان دے اکاؤنٹ چ جمع ہو رہے نے۔ یہ تو وڈی کرامت اور کی ہو سکتی؟ بولیے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے نام بلدیہ دے جتھے دفاتر نے مدینے دے، اج بھی پانی تے بجلی دا بل حضرت عثمان بن عفان دے نام آ رہے ہیں۔ تو ایتھے گالاں کڈنا ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے اونٹ آئے نے، حضرت ابو بکر صدیق دی خلافت دا دور ہے، قید پہ جاندہ ہے مدینے دے اندر، میرے صدیق ممبر تے کھلو کے رو رو کے دعا کر دینے، اللہ مدینے دے اندر کھان پین واسطے کوئی چیز نہیں۔ حضرت عثمان دے اونٹ ہوں دے نے، اونٹ کھلار کے مدینے دے فقراء تقسیم کر دیتے نے۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے، البدایہ چی امام ابن کثیر نے حسن درجے دی یہ روایت نقل کی تھی ہے۔ حضرت حسن نو خواب ہوندا ہے، خواب چ کی ویندے نے، نانا حضور ملدے نے، بڑا خوبصورت رنگ دا سرخ رنگ دا گھوڑا ہے، سفید رنگ دا لباس پایا ہے، تے حضرت حسن آندے نے نانا جی کتھے جا رہے ہو؟ آقا علیہ السلام فرماندے نے حسن جڑا عثمان نے اللہ دے رستے دے اندر اونٹ دیتا ہے، وہ اونٹ اللہ نے قبول کر لینے، آج عثمان دی شادی جنت دی حور نہ ہو رہی ہے، میں وہ دی شادی چی شرکت واسطے جا رہا ہوں۔ مستدرک حاکم اٹھاؤ، قیامت دا دن ہوئے گا، 70,000 بندے جنہ تے جہنم واجب ہوئے گی، میرا عثمان انہ دی سفارش کرے گا، اللہ انہ 70,000 نو جنت عطا کر دیں گے۔ حضرت ابو بکر صدیق، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے او یار نے جنہ دے بارے چ جگاں دے پیر نے فرمایا سی اسی کوئی مٹی چ دفن ہوئے آئی کوئی مٹی چ اٹھائے جاواں گے۔ واہ ابو بکر عمر پوری زندگی میرا عمر نبی دے کھبے رہا ہے تے میرا ابو بکر پیغمبر دے سجے رہا ہے۔ قرآن دیاں آیتاں دے مصداق بنے نے، قرآن چک واللیل اذا یغشا سورت 3 پارے دے اندر ہائے تفسیر خازن والے امام خازن لکھتے نے اس سورت دا اصل نام ابو بکر صدیق ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ اس سورت نازل ہی میرے صدیق دے بارے چوئی ہے۔ فرمایا لوگوں نبی دے صحابہ اللہ دے راج دین والے والذین ہم لفروجہم حافظون، نبی دے صحابہ زانی نہیں، پیغمبر دے صحابہ بدکار نہیں، سبحان اللہ سبحان اللہ، نبی دے صحابہ منگن پینن والے نہیں،
نبی دے صحابہ مانتا ج خیانت کرنے والے نہیں، نبی دے صحابہ وعدیاں نو پورے کرنے والے۔ آئیے میں ایک واقعہ سنان لگا، ایک بی بی ہے، اینو یمن چو گرفتار کر کے نبی دے صحابہ نے آندا ہے تے مسجد نبوی دے اندر پہنچ دی ہے، اے دا سر ننگا ہے تے میرے پیغمبر دے سامنے آوندی ہے تے میرے نبی نے اے دے سر دے اتے اپنی کمبل پاک مزمل چادر دے دیتی ہے۔ صحابہ نے اللہ دے رسول بیٹی عیسائی دی ہے تے تسا پاک چادر اتے دے دیتی ہے۔ فرمایا میری عدالت چ بیٹی عیسائی دی ہوئے، بیٹی مسلمان دی ہوئے، بیٹی یہودی یا مجوسی دی ہوئے، سارے دیاں عزتاں محمد دی عدالت چ برابر نے۔ خیمہ لگ جاندہ ہے، مسجد نبوی دا ماحول ویندی ہے، بلال دی اذان سن دی ہے، پیغمبر دی زبان چو قرآن سن دی ہے، کلمہ پڑھ دیئے مسلمان، پھر اذان بلال دی۔ در صحابہ جی امام شوکانی نے عبداللہ بن عمر دے حوالے نہ لکھیا ہے، عبداللہ بن عمر نے بلال تینو مبارک ہوئے بھئی، ایک قاضی مبارک دینا عبداللہ۔ فرمایا آقا نے فرمایا بلال جس اٹھنی تے قیامت نو بہ کے آئے گا، او دے قدم سونے دے ہونگے، مہار کستوری دی ہوئے گی، سرخ یاقوت دی مہار ہوئے گی، پیچھے بانگے اندیاں لینا لگیاں ہونگیاں، جنہیں قیامت تک بانگے نے سید المؤذنین انہاں دا سردار میرا بلال ہوئے گا۔ اللہ دی عدالت بلال آئے گا نا تے اللہ کہنگے نبی دیا بانگے آ، آج منو او اذان سنا دے جیڑی اذان مدینے چ کہیں دارے ہیں۔ ایک دن بلال آدھے نے میں سب تو پہلو جنت چ جانا ہے، صحابہ آدھے نے نبیاں تو بھی پہلو ہے، نبیاں تو بھی پہلے، فرمایا اپنے نبی تو بھی پہلے ہے، اپنے نبی تو بھی پہلے۔ وہ بلال ہوشتے کہ ہمیں کیا نبیہ اپنے نبی سب تو پہلو ساڑھے نبی نے جانا ہے، فرمایا میں آقا تو بھی پہلے جانا ہے۔ جگہ دے پیر فرماندے نے صحابہ نے شکایت کی تھی اللہ رسول بلال کی آندہ ہے میں تھوڑے تو پہلو جنت جانا ہے، کیوں بلال ایک گل کہی ہے جی اللہ دے رسول کہی ہے میں تھوڑے تو پہلے جانا ہے، بلال نہیں میں پہلے جانا ہے، نہیں اللہ دے رسول میں پہلے جانا ہے۔ فرمایا بلال ہو کیویں سونیا تسی آپ فرمایا ہے میں جس اٹھنی تے بہ کے جنت جانا ہے او دی مہار میرے بلال دے ہاتھ وچ ہوئے گی۔ مہار اللہ محبوب جی پہلو ہی جائے گا، صدقتا یا بلال، سبحان اللہ۔ این والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ والسابقون السابقون اولئک المقربون فی جنات النعیم ثلۃ من الاولین قلیل من الآخرین علی سرر موضونہ متکئین علیہا متقابلین یطوف علیہم ولدان مخلدون بأکواب و اباریک و کأس من معین لا یصدعون عنہا ولا ینزفون و فاکہۃ مما یتخیرون و لحم طیر مما یشتہون و حور عین کامثال اللؤلؤ المکنون جزاء بما کانوا یعملون۔ میں ہن قرآن کتھوں کتھوں پڑھا کوئی ایک آیت جڑی میرے سامنے ہون رہی ہے کتے اللہ فرماندے نے التائبون العابدون۔ نعرہ تکبیر، شان صحابہ، شان ابوبکر صدیق، شان عمر فاروق،
التائبون العابدون، توبہ کرنے والے، عبادت کرنے والے، السائحون، نبی دے یار علیحدگی چ بہ کے رب نہ گلاں کرنے والے، الساجدون، سجدے کرنے والے، الراکعون، رکوع کرنے والے، الساجدون، سجدے کرنے والے، العامرون بالمعروف والناہون عن المنکر، برائی تو منع کرنے والے، نیکی دی دعوت دینے والے، والحافظون لحدود اللہ، تے اللہ دیاں حداں دی حفاظت کرنے والے۔ اگے کی وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ، ادھروں بی بی مسلمان ہو گئی ہے کلمہ پڑھ کے، صحابہ دیاں نمازاں ویکھ کے، آندھی اللہ رسول مینوں میرے بھائی کو بچاؤ، ادی کو، یہ آتم تائی دی بیٹی سی نا، تے ادی دی بہن سی، تے دا نام صفاحہ سی، آندھی ہے مینوں اودے کو بچاؤ، شام دے جنگلاں چ ایویں تھوڑے کولوں ڈردے نے جا کے ڈیرے لائے نے، انہوں میں جا کے دسا کتنے لکدا پھرنا ہے، رب نے کائنات دے سارے سکون محمد دیاں جتیاں چ رکھ چھڑے، تو کدھر لکدا پھرنا ہے؟ آقا فرماندے نے صفاحہ ادھروں قافلہ آئے گا تینوں بھیج دیں، فرمایا نہیں نہیں، جہڑے یاراں نے یمن چوں آندا ہے اے یار چھڈ کے بھی آؤن گے، سمانے سفر بنے ہیں، شام دے جنگل دے قریب پہنچ دینے، منزل پہ منزل سفر طے کر دے دوروں ادی ویندا ہے، آندا جے اونٹتے بیٹھی ہے یہ تے میری ماں جمی پین صفاحہ لگ دی ہے، اگوں وانڈی آندا آن کے آندا نہیں پینا، گلے شکوے بعد چ کرانگے، بہن پرا بہ کے لڑانگے بعد چ، اینے دن مدینے رہ کے آئی ہیں، تیریاں عزتاں بھی بچیاں نے کہ نہیں، ایڈے ایڈے جواناں نہ سفر کر کے آئی ہیں، جنگلاں چوں گزر کے آئی ہیں، دس تیریاں عزتاں بھی محفوظ نے کہ نہیں، اے ادی دی بہن کی آندی ہے وے ویرا، او عزتاں تے تیرے کر دی چار دیواری چ نہیں ملیاں، جیڑیاں عزتاں میں محمد دیاں جتیاں چو پا کے آئیاں، او حیا تے میں تیریاں اکھاں چ نہیں ویکھیا، جیڑا حیا میں محمد دے یاراں دیاں اکھاں چ ویکھیا ہے۔ تے پتہ کی آندی ہے، سن وے ویرا، اے جیڑے وانگ فقیراں نال میرے نی آئے، پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے، بوریاں دیاں لک چادراں ولیاں تے ڈباں نو دے کے اڑونگے، ادی پنی تک چادراں لٹکن تے گٹے دسن پے ننگے، بیڑیاں دے تھاں کنڈے ٹونگے ہاتھ وچ پکڑے آسے، ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے، نہیں ویندے آسے پاسے، سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے لیراں، او چہرے چن بدر جا چمکن پر حالت وانگ فقیراں، ادھر میرے والے ویکھو، متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجل، منہ ذکر خدا دا بولن نہ اکن نہ رجل، یہ لے گئے سی مینو لے آئے نہیں مینو، اے ایڈے نہیں بولے بالے، اکھ چا اے نانیوں تکیا، اے ایڈے نہیں کرما والے، وے ویرا تو کی اینا دیاں صفتاں سننا، ویکھ اینا دا چالا، ویکھن والا ہی اکو پیر اینا دا جدا نام محمد آلہ، کون نبی دے صحابہ؟ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا،
وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا سَاءَتْ مُسْتَقَرًّا وَمُقَامًا وَالَّذِينَ إِذَا أَنفَقُوا لَمْ يُسْرِفُوا وَلَمْ يَقْتُرُوا وَكَانَ بَيْنَ ذَلِكَ قَوَامًا وَالَّذِينَ لَا يَدْعُونَ مَعَ اللَّهِ إِلَٰهًا آخَرَ وَلَا يَقْتُلُونَ النَّفْسَ الَّتِي حَرَّمَ اللَّهُ إِلَّا بِالْحَقِّ وَلَا يَزْنُونَ وَمَن يَفْعَلْ ذَلِكَ يَلْقَ أَثَامًا يُضَاعَفْ لَهُ الْعَذَابُ يَوْمَ الْقِيَامَةِ وَيَخْلُدْ فِيهِ مُهَانًا إِلَّا مَن تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَٰئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَّحِيمًا وَمَن تَابَ وَعَمِلَ صَالِحًا فَإِنَّهُ يَتُوبُ إِلَى اللَّهِ مَتَابًا وَالَّذِينَ لَا يَشْهَدُونَ الزُّورَ وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ مَرُّوا كِرَامًا وَالَّذِينَ إِذَا ذُكِّرُوا بِآيَاتِ رَبِّهِمْ لَمْ يَخِرُّوا عَلَيْهَا صُمًّا وَعُمْيَانًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا هَبْ لَنَا مِنْ أَزْوَاجِنَا وَذُرِّيَّاتِنَا قُرَّةَ أَعْيُنٍ وَاجْعَلْنَا لِلْمُتَّقِينَ إِمَامًا ماشاءاللہ واہ فصاحت کیا بات سبحان اللہ نبی دے صحابہ عباد الرحمن نے ماشاءاللہ جے صحابہ عباد الرحمن نہیں تے دنیا چ عباد الرحمن ہے ہی کوئی نہیں اور زمین تے آہستگی نہ چلن والے جدوں کوئی جاہل مخاطب ہوندا انہوں سلام کہندے نے والذین یبیتون لربہم انہاں دیاں راتاں لوکاں دے پٹھے چوری وڈ کے نہیں گزر دیاں جڑے عباد الرحمن نے انہاں دیاں راتاں اللہ اکبر کبیرہ قبراں تے دھوئیں تکھا کے نہیں گزر دیاں انہاں دیاں راتاں پنگاں تے چرساں پی کے نہیں گزر دیاں انہاں دیاں راتاں لوگوں قوالیاں سندیاں سناندیاں نہیں گزر دیاں انہاں دیاں راتاں موسیقی دیاں محفلاں چ نہیں گزر دیاں انہاں دیاں راتاں ٹبی دے بازاراں چ نہیں گزر دیاں انہاں دیاں راتاں بدکاری تے اڈیاں تے نہیں گزر دیاں انہاں دیاں راتاں شراباں پی کے نہیں گزر دیاں بلکہ کتھے گزر دیاں نے والذین یبیتون لربہم سجدا وقیاما انہاں دیاں راتاں گزر دیاں نے رکوع کر کر کے تے سجدے کر کر کے گزر دیاں نے توہیں تکھا کے نہیں تے آندے نے ربنا صرف انا عذاب جہنم اللہ ساڈے کولو عذاب جہنم نو پھیر لئی اللہ بڑی بری جگہ ٹھہرن دیے جہنم الذین یقولون ربنا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار قرآن مجبور کر رہا ہے محترم بڑی گل ہے نبی دے صحابہ لوگو اللہ دے راج خرچ کرن والے فرما برداریاں کرن والے سرگی دے ٹائم اٹھ کے رب کولو معافیاں منگن والے
چھڈ منجی نہ نیند پیاری کر اٹھ مسلے تے سواری کر او ڈگ سجدے گریا زاری کر او در رو رو عرش ہلا دے تو اور جیڑی اکھ جگراتے کٹ دی نہیں وچ سجدے اتھرو سٹ دی نہیں جتھوں روکیاں اوتھوں ہٹ دی نہیں تتا سرم چوئس وچ لگا دے تو وا لذتی رات کھلونے دی ہاتھ بن کے کئی دی ہونے دی پیارے رب دے اگے رونے دی وا صدقے اس روان نو اللہ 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 واوا لذتی رات قیام اندر نشے واوانی پاک جام اندر اٹھ پی کے ویخ قیام اندر تینو لنگ گئی رات اتانے نو وا لذتی رات گریا زاری دی وچ نفلا رات گزاری دی واوا نیندر اس خماری دی اگ لاواں میلے فسرانے نو والذین یبیتون لربہم سجدا وقیاما اگے بڑی با کمال گل ہے والذین لا یدعون مع اللہ الہا آخر ولا یقتلون النفس التی حرم اللہ الا بالحق ولا یزنون اور نبی دے صحابہ شرک نہیں کرتے مر جاندے نے ڈٹ جاندے نے وہ شرک نہیں کرتے شرک مشرک نبی دا صحابی نہیں ہو سکتا بولو صحابی مشرک نہیں ہو سکتا صحابی مومن تے مومن اللہ دا ولی ہے رب مومنین دا ولی ہے واللہ ولی المؤمنین جے اے ولی نہیں تے ولی ہے کون نے بولو نک چ کوکا ہوئے پیراں چ گھنگرو ہون گل چ ٹل ہون ہیں بول دے نے تے لکوں لالے ادھا ولی پورا لالے پورے ولی جو پابند سوما صلاتاں دا ہووے ادا کرنے والا زکاتاں دا ہووے نہ پیتی زنا دیاں گاتاں دا ہووے نہ سننے والا لغو باتاں دا ہووے بری نظر کر کے جو نہیں چاک دائے قرآن اس نو ولی آکھ دائے ولی سمجھ آ رہی جے ولی او نہیں ہندا جو تومبا وجاوے تے کنگ اتے جیڑا سسی ہیر گاوے مرزا تے صحبہ جنو حال پاوے ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے بہو بیٹی لوکاں دی جو تک دے نے ولی نہیں بدماش جگ دے نے ولی او نہیں ہندا جو پنگاں کٹاوے نشا پی کے تور دیاں خبراں لے آوے ککڑ بٹیرے تے کتے لڑاوے ولی ہرگز روٹی منگ کے نہ کھاوے شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندا رزق پاک اللہ ولی نو کھواندا ولی ہندہ مخلوق وچ نیک بندہ ولی داڑی اتے پھراؤندہ نہیں رہندا بول دے نہیں وہ سمجھ آؤں ڈائی جی کوئی ولی ہندہ مخلوق وچ نیک بندہ ولی داڑی اتے پھراؤندہ نہیں رہندا نہ پاؤندہ تمالا موڑے رکھ ڈنڈا ولی کولو ہندہ نہیں کوئی کم مندہ ولی دن رات اندر عبادت لگاندہ ولی ویکھیاں خدا یاد آؤندہ ماشاءاللہ ماشاءاللہ یہ نے نبی دے صحابہ رضوان اللہ ایویں نہ تبرہ کریا کرو صحابہ تے گالیاں نہ کڈیا کرو جنہ تے اللہ نے نہ قرآن اتارے ہے 700 دے قریب آیات نے جڑے نبی دی صحابہ دی عظمت بیان کر رہی نے
اور تورات دے اندر نبی موسیٰ دے صحابہ دا ذکر 3 مقامات تے آیا ہے، اسی تورات دے اندر نبی دے صحابہ دا ذکر 11 مقامات تے آیا ہے، موسیٰ دے صحابہ دا ذکر 3 مقامات تے، نبی دے صحابہ دا ذکر 11 مقامات تے ہے تورات دے۔ انجیل دے اندر نبی عیسیٰ دے ساتھیاں دا ذکر 3 جگہ تے، نبی دے صحابہ دا ذکر 7 جگہ تے۔ زبور دے اندر نبی داود دے صحابیاں دا ذکر 2 جگہ تے، صحابہ دا ذکر 5 جگہ تے۔ رب نے پہلو دا چھڑے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جدو گئے نا بیت المقدس دیاں چابیاں لین، تے عبیدہ ابن جراح نبی دے صحابی سن، امین الامت سن، تے ویکھیا عمر دے فرینڈ دے اتے 18 ٹانکے لگے نے، تے کہن لگے عبیدہ عمر اے کمیز تینوں کوئی ٹوری جی نہ دیا میں سوا کے، آخر تو چابیاں لین چلے تے پاٹے کپڑے پا کے چلے، اوتھے یہود و نصارا ہون گے، ویکھ کے کی کہن گے؟ تے حضرت عمر فاروق فرمان لگے عبیدہ تینوں نبی نے امین الامت نہ کیا ہوندا میں تیرے منہ تے تھپڑ مارنا سی۔ چودھر سانو بادشاہی سانو عزت سانو کپڑیاں دی وجہ تو نہیں ملی، دین دی وجہ تو ملی ہے، تے محمد دیاں جتیاں چکن دی وجہ تو۔ اگلی گل سنو، جدو پہنچے نا کدی غلام سوار ہوندا ہے، عمر لگام پھڑدے نے، مہار پھڑدے نے، کدی عمر سوار ہوندے نے، لگام جن مہار جڑی ہے غلام پھڑدا۔ جدو قریب پہنچے نا فلسطین چ پہنچے تو ادو واری مہار پھڑن دی عمر دی آ گئی۔ غلام تھلے اتریا کہن لگا جی میں واری لے لینا تھوڑی، تھی اتنے بہو 22.5 لاکھ مربع میل دے تھی مالک ہو تے تھی اتنے بہو۔ فرما اج تے میری واری دے لیں گا تے قیامت نو کون دے گا بھائی؟ میں ہی پھڑنی ہے مہار۔ نوکر سواری تے بیٹھا ہے، عمر نے مہار پھڑی، بیت المقدس اگے یہود و نصارا دے بڑے بڑے عالم کھلوتے ہیں استقبال واسطے، چاہتے نے جڑا اونٹ تے سوار ہے نا یہ لگتا ہے عمر بن خطاب، تے جنہیں مہار پھڑی ہے غلام ہے۔ تے جدو قریب پہنچے ویکھیا جنہیں مہار پھڑی ہے عمر بن خطاب ہے۔ عمر دا عدل ویکھ کے 25 تو 30,000 یہودی عیسائی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ اور اگلی گل سننے والی ہے، جدو عمر دے فرینڈ تے انہاں 18 ٹانکے ویکھے نا یہود و نصارا دے جڑے عالم تے پادری سن، پٹ اٹھے کہن لگے ساڈی تورات انجیل چ آیا جڑا تھوڑے کو بیت المقدس دیاں چابیاں لین آئے گا، وہ فرینڈ دے اتنے 18 ٹانکے لگے ہو۔ ظالمو عمر نو گالاں کر دے، کدی صدیق نو گالیاں دے دو، صدیق نو گالیاں دینیاں تھوڑیاں بندیاں ہی نہیں۔ ایڈا وڈا بغدر میں سٹن لگا آخری سن لو، اب بدو ملی دے شیعہ نہیں، ایران دے بھی شیعہ سارے کٹھے ہو جان تے اس بغدر نو اٹھا نہیں سکتے۔ دنیا دا کوئی ذاکر میرے اس بغدر دا جواب دے دے، میں انہوں ایک پلے چ بٹھا کے برابر تے وزن تے تول کے نوٹ دے دیاں گا، نہ دیاں تے مسئلہ کل دی چھڑ دیاں۔ نعرہ تکبیر، للکار اہل حدیث، للکار شیر اہل حدیث، مسئلہ کے حق اہل حدیث، علماء اہل حدیث، مولانا حافظ یوسف پسروری صاحب۔ کوئی دوسری تیسری بات نہیں میں کرنا، چونکہ چنانچہ یونین تکاتے حضرت ابو بکر صدیق دیاں بیویاں کنیاں سن؟ ادھر میرے حال ویکھو کنیاں سن؟ 4۔ کنیاں؟ 4۔ 3 بیٹے تے 3 بیٹیاں، ٹھیک ہے؟ پہلا بیٹا ہے عبد الرحمن، دوجا بیٹا ہے عبداللہ، تیسرا بیٹا ہے محمد بن ابی بکر۔ محمد بن ابو بکر کون ہے پتہ جی؟ یہ بیٹا ابو بکر دا ہے تے پالیا حضرت علی نے میں، یہ پرورش حضرت علی نے کی تھی رضی اللہ تعالی۔ حضرت علی رضی اللہ تعالیٰ انہوں نے اسماء بنت امیس نہ نکاح کیتا سی ابو بکر دے فوت ہون تو بعد۔ اسماء بنت امیس کون ہے؟ جڑی حضرت علی دی بھابی سی، جعفر طیار دی بیوی سی۔ جعفر طیار جنگ موتا شہید ہوئے، پھر حضرت علی نے پورے مدینے چ نظر ماری، بیوہ بھابی واسطے رشتہ پسند آیا تے ابو بکر صدیق دا آیا رضی اللہ۔ یہ اسماء بنت امیس جو محمد بن ابی بکر نے جنم لیا، یہ جو چھوٹے جے سن تے ابو بکر فوت ہو گئے، انہوں پالیا حضرت علی نے۔ 3 بیٹیاں سن، حضرت عائشہ، ام کلثوم تے حضرت
تیسری حضرت اسما، یہ 3 بیٹیاں سن. عبداللہ فوت ہو گئے تو 2 بیٹے ابو بکر دے رہ گئے. ایک رہ گیا محمد بن ابی بکر تے ایک عبد الرحمان. عبد الرحمان دی شادی ہوئی، او دے کر بیٹی پیدا ہوئی، انہیں دا نام رکھیا اپنی بہن دے نام تے اسما. محمد بن ابو بکر دی شادی ہوئی، بیٹا پیدا ہویا، نام رکھیا قاسم. قاسم مدینے دے فقہا جو بہت بڑا فقیہ ہے. قاسم ابو بکر دا پوتا ہے تے اسما ابو بکر دی بولو بولو یار کی ہویا جے پوتی ہے. انہاں دوواں دی شادی ہوئی تے اسما دے بطن چو ایک بیٹی پیدا ہوئی جدا نام ہے ام فروا. ماشاءاللہ. ام فروا دی شادی علی دے بیٹے حسین، حسین دے بیٹے زین العابدین، زین العابدین دے بیٹے محمد باقر نہ ہوئی. اس ام فروا دے بطن دے وچوں شیعہ دا پہلا امام جعفر صادق پیدا ہویا. گل دی سمجھ آ رہی؟ جعفر صادق. صادق کیوں کیا جاندا ہے؟ ابو بکر صدیق دی وجہ تو. جعفر صادق دا قول ولدتنی ابو بکر مرتین، ابو بکر نے منو 2 دفعہ جنم دیتا ہے. ابو بکر میرا دادا بھی ہے، ابو بکر میرا نانا بھی ہے. جعفر صادق دے کر بیٹا پیدا ہویا، انہیں نام رکھیا موسیٰ کاظم. موسیٰ کاظم دے کر بیٹا پیدا ہویا، انہیں نام رکھیا علی رضا. علی رضا دے کر بیٹا پیدا ہویا، نام رکھیا تقی. تقی دے کر بیٹا پیدا ہویا، نام رکھیا نقی. نقی دے کر بیٹا پیدا ہویا، نام رکھیا حسن عسکری. النجم الثاقب دے اندر علامہ نوری طبرسی لکھدا ہے بالکل 12واں امام جڑا ہونا ہے نا، 12واں امام جڑا غار چ چھپیا ہے، وہ کون ہوئے گا؟ ذرا کہو. حسن عسکری دا بیٹا، غور نہ ہن سنو، نام دا محمد ہوئے گا، لقب دا مہدی ہوئے گا، کنیت دی ابو بکر ہوئے گی. کنے امام ہو گئے؟ 7 امام نے 11 دے وچوں جڑے ابو بکر دے دوتے بھی نے تے ابو بکر دے پوتے بھی نے. دنیا دا کوئی ذاکر انہاں 7 دا انکار کرے تو اس ذاکر نو منہ منگیا انعام دے دیاں. وہ گل دی سمجھ آئی جے کہ کوئی نہ. اور صدیق دے ایمان تے شک کریں گا ظالمہ، 7 امام کتھوں لے آئیں گا؟ کتھوں لے آؤ گے 7 امام؟ انہوں پوچھو. محمد جڑا 12واں امام ہے، جدا لقب مہدی ہے، جدا لقب مہدی، اور او دا لقب بھی ابو بکر ہوئے گا، کنیت ابو بکر ہوئے گی. او دا باپ کون ہے؟ کہے گا حسن عسکری. حسن عسکری دا باپ کون ہے؟ کہے گا نقی. نقی دا باپ کون ہے؟ کہے گا تقی. تقی دا باپ کون ہے؟ کہے گا علی رضا. علی رضا دا باپ کون ہے؟ کہے گا موسیٰ کاظم. موسیٰ کاظم دا باپ کون ہے؟ جعفر صادق. تے جعفر صادق دی ماں کون ہے؟ اے ام فروا. ام فروا دی ماں کون ہے؟ اسما. اسما دا باپ کون ہے؟ عبد الرحمان. عبد الرحمان دا باپ کون ہے؟ ابو بکر صدیق. نعرہ تکبیر، شان صدیق اکبر، شان صحابہ، شان خلفائے راشدین. دیکھو دیکھو کون آیا، دیکھو دیکھو کون آیا، للکار شیر اہل حدیث. میرے بھائیو، سانو کو علی نہ ویر نہیں. علی دی جتی دی خاک ساڑیاں اکھاں دا سرما. میں اگلے دن نارنگ منڈی بھی کیا علی دی کیوں بھائی ساجد صاحب ساڈے شیخ صاحب سارے تشریف لے آئے نے ماشاءاللہ. علی دی جتی ساڈے سر دی پگ ہے. میں کہنا اہی اپنی مسجد چ جلسہ کرانے ہاں شان حسن حسین حضرت علی حضرت فاطمہ. کیوں جی؟ آؤ میں بیان کرنا شان حسن حسین شان علی. دنیا دے سارے ذاکر کٹھے ہو کے ہون پتہ لگ جائے گا حضرت علی تے حضرت حسین تے حسن دی شان کون بیان کرے. جاؤ. نعرہ تکبیر، للکار ہے للکار ہے، للکار ہے للکار ہے. حضرت مولانا یوسف مسروری صاحب زندہ باد. ہے کی میرے بھائیو اسی بیان کرنے ہیں اپنی مسجد شان اہل بیت، شان حسن و حسین، شان علی حضرت فاطمہ الزہرا دی عظمت اسی بیان کرنے ہیں. لیکن تو اپنے امام والے شان ابو بکر و عمر تے بیان کر کے وکھا دے. جاؤ لڑائی مک جائے گی.
ਬੋਲੋ ਉਹ ਬੋਲ ਤੇ ਛੱਡੋ ਤੂੰ ਆਪਣੇ ਇਮਾਮ ਵਾੜੇ ਸ਼ਾਨੇ ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਦਾ ਜਲਸਾ ਰੱਖਣਾ ਅਸੀਂ ਇੱਥੇ ਹਸਨ ਹੁਸੈਨ ਦੀ ਅਜ਼ਮਤ ਬਿਆਨ ਕਰ ਮੈਂ ਤੇ ਕਹਿਣਾ ਹਸਨ ਜੰਤੀ ਹੁਸੈਨ ਜੰਤੀ ਅਲੀ ਜੰਤੀ ਫਾਤਮਾ ਜੰਤੀ ਤੇਰੀ ਜ਼ਬਾਨ ਤੇ ਕੀੜੇ ਪਏ ਨੇ ਤੂੰ ਵੀ ਕਹਿ ਅਬੂ ਬਕਰ ਜੰਤੀ ਤੂੰ ਵੀ ਕਹਿ ਉਮਰ ਜੰਤੀ ਉਸਮਾਨ ਜੰਤੀ ਤੂੰ ਕੀ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕਹਿਣਾ ਤੈਨੂੰ ਪੀੜ ਪੈਂਦੀ ਹੈ ਬੋਲਦੇ ਨਹੀਂ ਯਾਰ ਇਸ ਵਾਸਤੇ ਮੇਰੇ ਭਾਈਓ ਜਿਹਦੇ ਦਿਲ 'ਚ ਬੁਗਜ਼ ਹੈ ਨਾ ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਦਾ ਉਹ ਅੱਗ 'ਚ ਛਾਲਾਂ ਹੀ ਮਾਰਦਾ ਹੈ ਬੋਲਦੇ ਨਹੀਂ ਆਪ ਵੇਂਦੇ ਨਹੀਂ ਪਏ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਉਹ ਅੱਗ 'ਚ 3 ਜਣੇ ਡਿੱਗੇ ਨੇ ਤਿੰਨੇ ਹੀ ਮਰ ਗਏ ਨੇ ਜਹੰਨਮ ਰਸੀਦ ਹੋ ਗਏ ਦੁਨੀਆ 'ਚ ਹੀ ਅੱਗ 'ਚ ਸਰਨ ਡਏ ਨੇ ਅਸੀਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕੀ ਕਹੀਏ ਇਹਨਾਂ ਨੇ ਆਪਣਾ ਇੰਤਖਾਬ ਖੁਦ ਕੀਤਾ ਤੇ ਲਿਹਾਜ਼ਾ ਜਿਨ੍ਹਾਂ ਸੀਨਿਆਂ 'ਚ ਬੁਗਜ਼ੇ ਸਹਾਬਾ ਉਹਨਾਂ ਸੀਨਿਆਂ 'ਚ ਕਦੀ ਕੁਰਾਨ ਵੀ ਜਮਾ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਇਸ ਵਾਸਤੇ ਅੱਲਾਹ ਸਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸਹਾਬਾ ਦਾ ਪਿਆਰ ਨਸੀਬ ਫਰਮਾਏ ਔਰ ਨਬੀ ਦੇ ਸਹਾਬਾ ਦੀ ਯਾਰੀ ਨਸੀਬ ਫਰਮਾਏ